الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنا عنہ ربنا ایکو بند کر اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب و ترضى رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذلک الفوز العظیم وقال النبی صلی اللہ علیہ وسلم من سب اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس سبت چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری اونا ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے سامعین محترم ہمہ قسم دی حمد و ثناء تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاج پال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجید وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کل ہے ابد تک کلہ رہے گا اور قیامت دے دن للہ الواحد القہار اس اکیلے حکمران دی حکمرانی ہوئی درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واس میرے تو قبل فضیلت الشیخ اور جماعت دے اوائل عمر دے اندری عظیم خطیب اور عظیم عالم دین اللہ تعالیٰ انہ دی جوانی علم و عمل چلا برکات نازل فرمائے مولانا عظیم اختر صاحب میں ایک دفعہ گے نہ پروگرام میاں چنو دے ایریے چو ہے سی اور دوسرا آج اللہ میں بہت زیادہ محظوظ ہویا انہ دی گفتگو سن کے اللہ تعالیٰ انہ دے علم عمل قوت بیانی چ برکات نازل فرمائے اور اعمال صالحہ اور صحابہ دی عظمت اور مقام اور شان مرتبت فضیلت دا تذکرہ کر رہے سے
صحابہ وہ پاک باز ہستیاں نے، وہ نفوس قدسیہ نے، وہ پیغمبر دے جانباز شہباز، نبی دے پروانے، آقا دے دیوانے، نبی دے مستانے. اور صحابیت دا جڑا منصب ہے یہ بہت اچا اور سچا منصب ہے. قیامت تک بڑے بڑے مجدد، محدث، مفکر، علماء، خطباء پیدا ہون گے، پر صحابی پیدا نہیں ہو سکتا. صحابی کنوں کیا جاندا ہے؟ جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے اور پھر ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلا جائے، انہوں صحابی کہیں گے. نبی دے چہرے نو ایمان دی حالت چ دیکھنا یہ کتنا بڑا عمل ہے. سنن نبی داؤد دی روایت ہے، کوفے دی مسجد ہے، حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ، حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ، دونوں صحابہ کوفے دی مسجد چ تشریف فرمان ہے. ایک کوفی آیا ہے خارجی جدا نام ہے قیس بن علقمہ، وہ آن کے انہاں صحابہ نو ملے ہے. انہیں حضرت علی رضی اللہ تعالی عنہ نو گالیاں دینیاں شروع کر دیتی. نبی علیہ السلام نے فرمایا سی کہ علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے. اور مزے دی بات یہ کہ اس حدیث دیاں راوی بھی حضرت فاطمہ نے رضی اللہ تعالی عنہ. در الصحابہ چی امام شوقانی رحمہم اللہ نے فضیلت علی دا باب بنے ہیں، وہ دے اندر اس حدیث نو لے کے آئے اور فرمایا تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے، ایک خارجی ایک رافضی. خارجی وہ لوگ نے عبد الرحمن بن ملجم خارجی سی جنہیں حضرت علی رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا ہے، اور حضرت حسن نو زہر دین والے خارجی سن. حضرت حسن نو بھی شہید کرن والے خارجی. تے رافضی کون نے؟ جنہ حد تو زیادہ حضرت علی نہ پیار کیتا ہے، یعنی انہا غلوب کیتا ہے علی دی محبت کہ علی نو چک کے خالق دی سیٹ تے بٹھا دیتا ہے. جس طرح عیسائیاں نے حضرت عیسیٰ علیہ السلام نا انہا محبت غلوب کیتا کہ اللہ دا بیٹا بنا دیتا. حضرت عیسیٰ علیہ السلام، یہودیاں نے حضرت عیسیٰ نہ بغض رکھیا. یہودی عیسیٰ نہ بغض رکھن دی وجہ تو جہنم تے جان گے، عیسائی محبت دے اندر غلوب کرن دی وجہ تو جہنم دا بالن بنن. اس طرح خارجی بھی علی نہ بغض رکھن دی وجہ تو جہنم دا بالن بنن گے. رافضی حد تو زیادہ محبت غلوب کرن دی وجہ تو جہنم دا بالن بنن. انہیں جدو گالیاں دیتیاں حضرت سعید بن زید او صحابی نے جنہ دا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے، جنہ نو پیغمبر نے نام لے لے کے جنت دی بشارت دیتی. سعید بن زید فرماندے نے علی نو گالیاں دے رہے ہیں، تینوں پتہ نہیں علی دی عظمت کنی ہے رضی اللہ تعالی عنہ. فرمایا علی وہ شخصیت ہے جنہوں آقا نے بذات خود پالے ہے، جی دی پرورش نبی دے گھر چوئی، پھر بیٹی دا رشتہ دیتا ہے. چچا زاد بھائی نے پیغمبر دا صحابی ہے، بچپن چ اسلام قبول کیتا ہے، مسلمانہ دا چوتھا خلیف ہے. یہ تے علی دی عظمت ہے. علی دے بارک نبی علیہ السلام نے فرمایا سی من سب علی فقد سبنی، من آزا علی فقد آزانی. جنہیں علی نو گالی دیتی، سب دا معنی کی ہے؟ اے انگلی نو عربی کی کیا جاندہ ہے؟ سبابہ. اس انگلی نہ اشارہ کیتا جاندہ ہے. خطباء علماء اشارہ کر دے، یہ دا معنی ہوندہ ہے تان کرنا. جنہیں میرے علی تے تان کی تھی، یا صحابی تے تان کی تھی، یا علی تے انہیں میرے تے تان کی تھی، منو گالی دیتی. جنہیں علی نو دکھ دیتا ہے انہیں منو دیتا ہے. ان ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے تقول سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم من احب علی فقد احبنی من احبنی فقد احب اللہ عز وجل. جنہیں علی نہ محبت کی تھی انہیں میں محمد نہ محبت کی تھی صلی اللہ علیہ وسلم. جنہیں میرے نہ محبت کی تھی انہیں اللہ نہ محبت کی تھی. من ابغض علی فقد ابغضنی. جنہیں علی نہ بغض رکھیا ہے انہیں میں محمد نہ بغض رکھیا ہے. ومن ابغضنی فقد ابغض اللہ عز وجل. جنہیں میرے نہ بغض رکھیا انہیں اللہ نہ بغض رکھیا ہے.
تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق صحیح مسلم دی روایت آقا فرماندے نے جدے دل چ علی دا پیار نہیں وہ بندہ مومن نہیں. وہ بندہ کون ہے؟ منافق ہے. میں آگے چل کے انشاءاللہ اس بات نو واضح کرنا. توجہ. حضرت سعید بن زید فرمان لگے سن صحابی دی عظمت کنی ہے. ایک گل میں پیغمبر کو اپنے کنا نہ سنی. آپ نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے. البدایہ چ امام ابن کثیر نے 1750 سال حضرت نوح علیہ السلام دی عمر لکھی ہے. راجے قول جڑا ہے وہ 1300 سال یا 1400 سال بند ہے. لیکن ایک بندے نو عمر نو مل جائے وہ عمر نو دے برابر نمازاں پڑھے، روزے رکھے، صدقات و خیرات کرے، نیکیاں کرے. تے آقا نے فرمایا سی وہ دی عمر نو دی عبادت ایک پلڑے چ اور میرے صحابی دا میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ. عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی. تو علی نو گالیاں دے رہے. اور پھر آپ نے فرمایا لا تمس النار مسلمن. لوگوں سن لو اس بندے نو کدی جہنم دی اگ مس بھی نہیں کرے گی، چوہے گی بھی نہیں، جنہیں ایمان دی حالت چ مینوں ویکھیا. اگے فرمایا او رعا مرعانی، جنہیں میرے ویکھن والے نو ویکھیا، جنہیں میرے ابو بکر و عمر عثمان و حیدر رضوان اللہ علیہم اجمعین میرے صحابی نو ویکھیا ہے، انہوں بھی جہنم دی آگ نہیں لگے گی. سلسلہ سیادی حدیث ہے. توبا لمن رعانی، توبا لمن رعانی، توبا او رعا من رعانی. فرمایا انہوں جنت دی خوشخبری دے دیو جنہیں منو ویکھیا ایمان دی حالت. اگے فرمایا جنہیں میرے ویکھن والے نو ویکھیا انہوں بھی خوشخبری دے دیو. اور اگے حدیث سن کے حیران ہو جاؤ. فرمایا جنہیں منو ایمان لے آندہ ہے دیکھ کے انہوں ایک دفعہ خوشخبری، تے جنہیں بغیر ویکھن تو میرے تے ایمان لے آندہ ہے انہوں 7 دفعہ خوشخبری. دیکھو کتنی بڑی بات ہے. آساں آقا نو ویکھیا نہیں نا. کیوں جی مولانا عبد المنان طاہر صاحب ہی نبی علیہ السلام نو اکھا نہ ویکھن، لیکن ساڈا یقین ہے کہ آپ آخری، آپ تو بعد قیامت آ سکتی ہے، نبوت آ سکتی نہیں. آپ سچے رسول نے، آپ دا دین حق کے، سچے، پاک کے، لا شک کے، کوئی کسی قسم دا شک نہیں. آپ دی ذات بے عیب ہے، آپ دی بات لا ریب ہے. جس طرح قرآن لا ریب اس طرح پیغمبر دی حدیث بھی لا ریب. جس طرح قرآن چ شک نہیں اس طرح میرے محبوب دی زبان چو نکلی ہوئی بات بھی شک نہیں. آپ ذات، صفات، بات دے لحاظ نہ لا شریک نے. جس طرح اللہ لا شریک اس طرح ساڑھے محبوب بھی لا شریک نے. لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. پورے کلمے تے اللہ نے نقطہ نہیں پایا. لا نقطے تو خالی الہ الا محمد رسول اللہ کیوں نہیں پایا؟ اللہ نے اپنی شراکت اور مصطفیٰ دی شراکت ایک نقطہ گوارا نہیں. وہ 2.5 من دا شریک کی میں گوارا کرے گا؟ بولیے. تو پیغمبر دے صحابہ وہ پاک باز ہستیاں نے جنہ دے متعلق آج عام بکواس کیتی جاندی کہ لو جی نبی دے جان تو بعد صحابہ بدل گئے. رجال کشی ایک کتاب ہے، صفحہ نمبر 12 تے لکھیا ہے کہ پیغمبر دے جان تو بعد معاذ اللہ نبی دے صحابہ مرتد ہو گئے. 4 ہی مسلمان رہے. سمنا آباد دا، فیصل آباد دا سکول ہوئے، وہ دی تعداد 1000 ہوئے. 1000 دے وچوں 996 فیل ہو جان، 4 پاس ہون. اٹیک کنہ دے ہوندہ ہے؟ بولو. استادہ دے ہوندہ ہے نا. بولو کنہ دے ہوندہ ہے؟ استادہ دے ہوندہ ہے. تے نبی دے صحابہ دی تعداد 1,44,000 ہے. تے ایک بندہ کے 4 پاس ہو گئے باقی فیل ہو گئے. اٹیک کدے تے آ رہے ہیں؟ بولو. نبی علیہ السلام تے آ رہے ہیں نا. استاد انہاں دے کون نے؟ آمینہ دے لال. پنجابی دی ایک کہاوت ہے بلکہ بزرگان دی مثال ہے کہ باغ دے پھل دا پتہ مالی تو لگدا ہے، اولاد دا پتہ ماں باپ تو لگدا ہے، شاگرداں دا پتہ استاد تو لگدا ہے، صحابہ دا پتہ مصطفیٰ تو لگدا ہے. اور قرآن یار انہاں دا مدرسہ ویکھ نا، انہاں دی بیس ویکھ.
انہاں دا ابتدائی تعلیمی دور ویکھ انہاں دا ادارہ کیڑا ہے، پھر انہاں دا معلم تے مدرس کون ہے، نصاب کیڑا ہے۔ ایتھے عام سکول جو پڑھنے والے دی بڑی قدر کرنا ہے، اے جی پنجاب یونیورسٹی دا فارغ ہے، اے فلانی یونیورسٹی دا فارغ ہے، انہیں پی ایچ ڈی کیتی ہے، انہیں ایل ایل بی کیتا ہے، ایم بی بی ایس کیتا ہے، بڑی قدر کرنا ہے جی انگلینڈ تو پڑھ کے آیا ہے۔ تو میں کیا انہاں دی قدر ہی کوئی نہیں جڑے بیت اللہ دی یونیورسٹی چ پڑھے نے۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ انہاں دا مدرسہ کیڑا ہے؟ بیت اللہ، تھانوں سارے نوں اللہ لے جائے۔ ایڈی ہولی آمین نہ تو کراچی بھی پار نہیں کرنا، اچھی کہو اللہ مدت گزریے سکھ دے انو جوگی سانگ بنان نو جی کردہ، تیرے کر دے دعالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ، تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ نگان نو جی کردہ۔ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے، میں شرمندہ ہاں منرے چج کر کے، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ، جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی، جتھے ستائے اللہ تیرا نبی اتھے مر کھپ جان نو جی کردہ۔ بیت اللہ جی پہنچے نا بابا جی تے اسرا مقام ملزم دے کھڑے نے کی آندے نے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہی جوانال دو لین دے، تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا، تیرے بنا کون میرے سچے خالقا، ہنجو لڑی سمسامنو پرو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں، جیڑا سجدہ تینوں لائے کے وہ سجدہ نہیں، پر ملتظم لاگے ذرا کو کھلو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ دل کردہ تیرے بوئے دی دہلیز چملا، حجر اسود سنے ایک ایک چیز چملا، منو چڑکی نہ موندہ سدھا ہو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ بڑھے ہو گئے بابا جی سمسام نکلن لگے، آخری حج کیتا بیت اللہ تے نظرہ بھئیاں، آندے نے بڑھا جسم ہویا کمایا نہیں جانا، چھندہ دل میں تو منایا نہیں جانا، جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا، پھر ربا میں تھوئے تھے آیا نہیں جانا، سعودی حکومت نو کہو اعلان کر دے، سمسام دے رہن دا کوئی انتظام کر دے۔ اونا دا مدرسہ بیت اللہ تے معلم کونے، فرمایا ہو والذی بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رُسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ اونا دا معلم تے مدرس کون ہے؟ آئے امیاں دے وچوں الذی
الذین یتبعون الرسول النبی الامی الذی، خود بھی امی نے، امیاں چو آئے، حرزل للامیین، امیاں دے نگہبان بن کے آئے. جدو امی دی نسبت ساڑھے وال ہوئے گی ادو ادا مانا ان پڑھ ہوئے گا. جدو امی دی نسبت نبی وال ہوئے گی پھر اے نہیں کہنا ان پڑھ نبی، بلکہ امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے. مائیکل ہارٹ ایک گزریا انگریز یہودی، انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان. انہیں پہلا نام کدھا لکھیا ہے؟ بولو. آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. کیوں لکھیا ہے؟ اس وجہ تو لکھیا بھی ساڑھے نبی نے، وہ تے ساڑھے نبی نو مندہ ہی. وجہ کی تھلے انہیں وجہ بیان کی تھی، میں جو پڑھی تھے میں حیران ہو گیا. آندہ 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے، کہے دے 5 استاد، کہے دے 10، کہے دے 12. آندہ دنیا دی ایک واحد شخصیت محمد دی ذات ہے جدہ زمین دی دھرتی تے اللہ نے استاد بنایا ہی کوئی نہیں، اور انہوں پوری انسانیت دا استاد بنا کے بھیجے. انما انا بعثت معلما. آقا فرماندے نے میں پوری انسانیت دا استاد بنا کے بھیجا گیا. آپ نہیں، آپ دا کوئی استاد نہیں. کیوں نہیں بنایا؟ استاد شاگرد نالو آلہ ہوندہ ہے. تے میرا محبوبہ زمین دی دھرتی تے تیرے نالو آلہ میں بنایا ہی کوئی نہیں، تیرا استاد بناواں گی نو. سمجھ آئی؟ تے جدہ زمین تے استاد ہوئے نا تے ماسٹر انہوں کان پھڑا کے لتر مارنا، وہ نبی نہیں ہوندہ. مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ مرزے دے غلام احمد قادیانی دے کلاس فیلو سے، یہ بڑا للیک اعظم سی. آؤندہ جاندہ انہوں کچھ نہیں، ماسٹر انہوں کان پھڑا کے لتر مار دے سا. ساڑھے سیالکوٹ دی کچہری چ مہینے دی 15 روپیے تنخواہ لیندہ ہی تے منشی رہا اس کچہری چ مرزا غلام احمد قادیانی. سیالکوٹ دی کچہری دا منشی رہا، 15 روپیے تنخواہ سی. منشی تو ایسی ہے دی ترقی ہوئی، اٹھ کے نے نبوت دا دعویٰ کر دیتا. مولانا فرمان لگے ہو کھچے جان دیئے ماسٹران کو چھتر کھاندہ رہے ہیں، ہونا نہ میں نبی ہیں. تو انہوں پتہ اللہ کر کے ہر مل جائے لگوٹیا کوئی نہ ملے، بول دے نہیں اس رہی. تے مولانا دیا تحریران تقریران مناظریاں کولوں کہ تنگ آ گیا سی. انہیں لیٹر لکھیا سی پھر کہ اگر میں جھوٹا دے مولوی ثناء اللہ دی زندگی مار جا، مولوی ثناء اللہ جھوٹا میری زندگی مار جا. اس لیٹر دے مبالے دے لیٹر تے لہن تو بعد 1 سال 1 مہینہ 11 دن مرزا زندہ رہا تے لیٹرین چ مریا. میں کیا نبی جتھے مردہ ہوتے ہی دفن ہوندہ ہے، انہوں گٹر چ نپنا چاہیے ہی، پیپے دے موجھ فٹ کرنا چاہیے. بول دے نہیں تو سمجھ آ رہی جے کوئی نہ. تو برحال ایک ختم نبوت دا ٹاپک کے لہدہ ہے. جگہ دے پیر آئے، آپ نے پوری انسانیت نو پڑھایا ہے. مکے چن چڑے جد لو ہوئی، ترجمہ ہو جائے بول دے. مکے چن چڑے جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان نے آیا. راؤں پولیاں جاندیاں رائیانو، گلی باغ بہشت وخان نے آیا. ادھر میرا دیکھو پھسے ہوئے سن جیڑے وچ گناواں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لا نے آیا. آؤ دیو مبارکہ سانو لوگو، ساڑھے ستڑے نصیب جگہ نے آیا. قرآن کہندہ ہے انہاں دا معلم تے مدرس کون ہے؟ محمد رسول اللہ. مدرسہ بیت اللہ، معلم مدرس محمد الرسول اللہ، نصاب کتاب اللہ، پڑھن والے اصحاب رسول اللہ. میں قربان جاواں امتحان لین والا امتحان اللہ، رزلٹ کیے رضی اللہ، ڈگری کیے حزب اللہ، تے جڑا نہیں مندہ پکا لعنت اللہ. بول دے نہیں
اور رزلٹ دے اعلان دے نال ہی رب نے کر چھڑے نے نا وہ تو کہنے بھی 3 مہینے بعد آؤٹ ہونا ہے نال ہی آؤٹ ہویا ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم اور تو ہی فیل پاس دیاں گلاں کر دے ہو میں تو انہاں دیاں جیباں چجرے عظیم دے ٹکٹ پا دیتے جنت دے ٹکٹ تو ہی آندے ہو فیل ہو گئے قرآن آندہ اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون یہ تو ہی آندے ہو ہدایت تو پھر گئے قرآن آندہ سارے ہی ہدایت دینے سارے ہی فلاح پان والے اولئک من الصالحین سارے ہی نیک نے اولئک ھم المؤمنون حقا یہ سارے ہی پکے مومن نے اولئک اعظم درجہ اللہ دے ہاں انہاں دے بڑے درجے نے اولئک ھم الفائزون یہ سارے ہی کامیاب نے تو انہ ناکام نے قرآن کہندہ کامیاب نے اولئک سیرحمہم اللہ فرمایا انہاں نو میں اپنی رحمت دی چادر چ لپیٹ لیا ہے اولئک ھم المتقون سارے ہی متقین ہیں اولئک ھم الراشدون اولئک ھم الصادقون سارے ہی سچے نے اولئک ھم الصدیقون ایک کردار تے گفتار دے سچے نے اولئک کتب فی قلوبہم الایمان تو انہ ایمان تو پھر گئے اللہ دے نے میں انہ دے دلان دے اتے ایمان نو منقش کر دیتا ہے بلکہ میں ایمان دی سرخی نہ انہ دا میک اپ کر دیتا ہے تو انہ پھر گئے قرآن اندر رضی اللہ عنہم ورضوان میں انہ تے راضی ہے میرے تے راضی اولئک حزب اللہ اللہ نے میرے نبی دی جماعت ہی نہیں ہے میری بھی جماعت نہیں اللہ خبردار کھمبے دے اتے لکھا ہوندے نا خبردار انہیں 1000 وولٹ بھی دے نیڑے نہ آیا جے اللہ خبردار میرے صحابہ دے بارے جتان نہ کرے آجے صحابہ نو گالی نہ دے آجے تبرہ نہ کرے آجے ایمان تے شک نہ کرے آجے خبردار ان حزب اللہ بے شک میری جماعت ہے اور اللہ دی جماعت ہوئے تے رب نے پھر اپنی جماعت بنائی ہے کہ نہیں بولو دے صحیح انہاں دی ہر ادا دا ذکر قرآن چ کیتا ہے کہ نہیں کوئی صحابہ دی ایس حتیٰ کہ گھوڑیاں دے پیراں دے وچوں جڑی دھوڑ اٹھی نا اللہ نے اس دھوڑ نو بھی اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا انہاں دیاں راتاں دے قیام و سجود سارا کچھ اپنی جگہ تے لیکن قرآن نے انہاں دے تذکرے کیتے تو انہیں فیل ہو گئے قرآن کہیں دے پاس ہو گئے تو انہیں بدل گئے قرآن اندہ نہیں بدلے وہ ہمیشہ ہی ہدایت دینے اولئک ھم المہتدون وہ ہدایت یافتہ نے زمزم دا پانی پیتا جی کہ نہیں بولو پیندے ہو گے کوئی کیوں جی پائی زہی سا پیندے رہیں دے ہو اللہ تھونو بار بار پہ آئے جبریل نے پر مارے ہے پانی ابلے ہے زمین چشمہ ابلے ہے اممہ جی حاجرہ مروہ تے کھڑیاں صفا تو مروہ مروہ تو صفا صفا تو مروہ یہ 7 پھیریاں انیاں پسند آئیاں اللہ نے کہا ہے تو بی بی ہیں پر تیرے 7 چکر میں انہیں پسند آئے میں قیامت تک حج تے عمرے دا حصہ ہی بنا چڑھے بنایا کہ نہیں اللہ نے بولو ہن پاویں کو بادشاہ بھی جا کے اتنے دوڑے گا تو پھر ہی عمرہ قبول ہونا ہے پاویں کو حکمران ہے وزیر اعظم مروہ تے کھڑیاں نے پانی نکلے زمین چوں دوڑیاں آئیاں تے جا کے نا پانی دے دوالے آندی نے زم زم نالے پتھر رکھ رہی ہیں زم تو آواز آئی یہاں قیامت تک پانی دا نا ہی زم زم رکھ چھڑے وہ بول دے نہیں اے شربت سندل کس کم دائے پانی پین والا زم زم دائے اے شربت بزوری کس کم دائے
ایڈیو پیپسی کس کم دائے پانی پین والا زم زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں اللہ مانن نو جی کر دائے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارتاں پاواں مدینے دیاں دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوکان دے پیڈا بکریاں گاواں مدینے دیاں اللہ مدینہ بھی وکھائے مکہ بھی وکھائے یہ زمزم دا پانی نکلیا ہے لے کے انہیں آقا فرماندے نے زمزم دوا بھی ہے زمزم شفا بھی ہے تے زمزم چ غذا بھی ہے دعا بھی ہے جو زمزم پیندے دعا کرو اللہ قبول کر جس بیماری واسطے پیو اللہ شفا عطا تے غذا بھی ہے بھوک جنی مرضی لگی اور رج کے زمزم پی لو روٹی دی لوڑ ہی نہیں غذا بھی ہے گیلنا جی پا کے کر لے کئی سال پہ آ رہی ہے اسمنا آباد دا پانی ویسے ہی نہیں صحیح فیصلہ آباد دا ہوں جی ربو ہی نہیں ٹھیک تو جی گیلن جی پا کے رکھو تو پھر کوئی نہیں ٹھیک بولتے نہیں یہ جی جالا پیدا ہو جانا وہ پیدا ہو جانا لیکن زمزم دا پانی 10 سال 5 سال پہ آ رہے جدو پیندے ہو دا مزہ بدلتا ہے بولتے نہیں کیوں نہیں بدلتا زمزم دا پانی پینے مزہ ذائقہ رنگ نہیں بدلتا کیوں نہیں بدلتا اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے وہ دا ذائقہ نہ بدلے مزہ نہ بدلے رنگ نہ بدلے تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے پسینہ بھی لگے وہ کیویں بدل سکتا ہے نبی دا پسینہ بھی پوری کائنات دے پسینے چوال پسینہ بھی مدینہ بھی قرآن جا نگینہ بھی رمضان جا مہینہ بھی وہ بول دے نہیں پسینہ بھی اللہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے رومال دے اندر روٹیاں لپیٹ کے رکھیاں رومال گندا سی مہمان کہن لگے انس رومال تو لینا صحیح جا کے تندور چنس نے سٹ دیتا ہے تھوڑی دیر گزری تندوری چو رومال کڑے ہے لیا کے روٹیاں دے اتے وشا دیتا ہے تے مہمان آندے نے انس ساڑی آنکھنے ویدہ منظر نہیں ویکھیا انس آندے نے سنو جگاں دے پیر ایک دن میرے گھر تشریف لے آئے سن آپ نے پسینہ پونجن واسطے میرے کولو کپڑا منگیا سی میں آپ نو پسینہ پونجن واسطے کپڑا دیتا جنی دیر رہے آپ ادنا پسینہ صاف کر دے رہے جدو آپ چلے گئے نو میں پانی چ نہیں دھوندا جدو گندا ہوندا ہے نو میں آگ چ سٹ دینا نبی دے پسینے دی برکت نہیں ہے محل سڑ جاندی ہے کپڑا بچ جاندا ہے فیصلہ آبادی ہو جس کپڑے نو نبی دا پسینہ لگ جائے وہ کپڑا آگ چ نہ سڑے تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے تے اچھی بولو پسینہ بھی وہ آگ چ سڑ سکتا ہے ہاں جی ہاں جی دس نے پسینہ حضرت عبداللہ بن ام مکتوم سن رضی اللہ تعالی اکھاں تو نبی نے سن صحابہ نے کہا یار نبی علیہ السلام نو بڑی چھتی عبداللہ لب لئی عبداللہ بن ام مکتوم فرماندے نے نبی دے پسینے دی خوشبو ہی اینی ہے منو گلیاں دس دیں دیا نے اتھوں دی آمینہ دے لال ننگے ام سلیم نبی دا پسینہ اتار کے شیشی چ بند کر رہی پوچھا ام سلیم تو کی کرنا ہے میرے پسینے سونیا کر کستوری ہو دے اندر مکس ہو جائے ہو دی خوشبو اور زیادہ ہو جائے اور نبی دا پسینہ تے آج کل دے آپ پیران دے پسینے دی تے میں گل کر دے ہی نہیں روز کہے نہ کہ پیر نو فیس بک تے چھتر پہن دے ہوندے وہ جنہ چر پھڑیا نہ جائے اصلی جدو فرقتے پھر نکلی بول دے نے اینا دے پسینے دی ہمک اینی ہے کہ کٹے نو سنگاؤ جی کرے 2 مہینے ہوش ہی نہ کرے کیوں حافظ عبد السلام لیکن ساڈا محبوب علم نشرح لو کو سینہ میرے پیر دا
ود کستوریوں پسینہ میرے پیر دا علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا سید کونین دا تے جگ اتے چا گیا مدنی دے لبا تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا گل بڑی پیاری ہے سمنا بادیو جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا قرآن کی انہاں نو ڈگریاں دے رہے ہیں اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فیہا خالدون نبی دے صحابہ خشوع خضوع کرنے والے والسابقون الاولون سبقت لے جان والے سب تو پہلے سبقت کنے لئیے بولو سب تو پہلے حضرت ابو بکر صدیق نے منے ہیں تے بغیر کوئی معجزہ ویکھن تو آقا نے فرمایا ابو بکر میں اللہ دے رسول بن کے آیا پوچھیا ہی نہیں سونیا کلمہ بڑھاؤ مریض بنا لو جدو حضرت عمر ابو بکر دا آپس جھگڑا ہویا نا تے آپ نے کی فرمایا سی فرمایا میرے صحابیو تسی کچھ دیکھ کے کلمہ پڑھیا ہے ابو بکر نے بغیر دیکھن تو پڑھیا ہے تے نالے جدو سارا مکہ میری تردید کر رہا سی کلہ صدیق میری تصدیق کر رہا سی اور آپ نے فرمایا سی ابو بکر سب تو پہلے کلمہ تو پڑھے ہے اور قیامت تک جننے لوگ کلمہ پڑھن گے تینوں برابر دا ثواب ملتا رہے واہ صدیق تیری عظمت دے کیا کہ آپ نے فرمایا صدیق تیرا ایمان ایک پلڑے پوری کائنات دا ایمان دجے پلڑے پوری دنیا دا ایمان مل کے صدیق تیرے ایمان دا مقابلہ نہیں کر سکتا وہ ابو بکر رضی اللہ تعالی عنہ جنہوں نبی نے خلیفہ بلا فصل بنایا نبی نے آقا دی زندگی 17 نمازاں نبی دے مصلے دے پڑھائی وہ ابو بکر جنہوں نبی نے 22 مرتبہ جنتی آکھیا ہے زبان نبوت وہ ابو بکر رضی اللہ 17 نمازاں اور نبی علیہ السلام جدوں بھی فرمان دے مرو ابا بکرین فَلْيُسَلِّ بِالنَّاسِ فرمایا میرے ابو بکر نو کہہ دے نماز پڑھا ایک دن اماں عائشہ فرما دیا نے رضی اللہ تعالی سونیا عمر نو کہو نا انہاں دا دل بڑا سخت ہے میرے ابو دا دل بڑا نرم ہے تھوڑے مسلے تے کھلوتا نہیں جائے فرمایا نہیں عائشہ مرو ابا بکرین فَلْيُسَلِّ بِالنَّاسِ اماں عائشہ پھر فرما دیا سونیا عمر نو کہو آقا فرماندے نے مرو ابا بکرین فلیسلی بالناس اما عائشہ فرماندی نے سونیا عمر نو کہو فرمایا عائشہ میں نہیں کہہ رہا اور اس کا رب ڈائریکٹ کہہ رہا ہے میرے رب نو میرے صدیق تو علاوہ میرے مسلے تے دوسرا وارہ ہی نہیں کہنا ہائے ہائے میں نہیں کہہ رہا
عرش دا رب ڈائریکٹ کہہ رہے اے خلیفہ بلا فصل اٹھاؤ سنن نبی داؤد کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61. نبی علیہ السلام بیمار ہوئے, بلال نے اذان کہی, بلال آئے الصلاۃ الصلاۃ یا رسول, نماز دا ٹائم ہو گیا. فرمایا بلال میرے کو نہیں آیا جانا کہ صحابی نو کہہ دو نماز پڑھا. نظر ماری صدیق نظر نہ آئے, پوری مسجد عمر نو پھڑ کے مصلے تے کھڑا کر دیا. تکبیر ہوئی, حضرت عمر فاروق نے فرمایا اللہ اکبر. عمر دا طبی طور تے آواز اچھا سی, نال حجرے چ آواز گئی. نبی علیہ السلام غصے نہ چار پائی تو اٹھے, آن کے نا جیڑی باری مسجد نبوی چ کھول دی ہے نا وہ دے نا منہ لا کے آقا فرماندے نے لا لا این صدیق, این صدیق, میرا صدیق کتھے وے. نماز ہو رہی, سلام پھریا, ابو بکر بھی آ گئے. صحابہ نے سارا واقعہ ابو بکر سے حجرہ عائشہ جی گئے. فرمایا ابن ابی قحافہ کتھے گئے؟ سونیا میں کسے کم واسطے مدینے تو باہر گیا, نماز پڑھی؟ فرمایا نہیں اللہ رسول نماز تے نہیں پڑھی. فرمایا نماز دوبارہ پڑھاؤ. اللہ دے رسول عمر نے نماز پڑھا دیتی ہے. فرمایا نہیں صدیق دوبارہ پڑھاؤ, تھوڑی فرضی ہو جائے گی انہاں دی نفلی ہو جائے گی. میں آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے. تو انا اشہد ان علی ولی اللہ و خلیفتہ بلا فصل. بلا فصل خلیفہ علی سے. اپنی کتاب اٹھاؤ کشف الغمہ فی معرفت الائمہ, ملا باقر مجلسی کی کتاب اٹھاؤ, حیات القلوب اٹھاؤ, کتاب تیری تاریخ یعقوبی اٹھاؤ, مروج الذہب مسعودی دی اٹھاؤ, تمام کتاباں موجود. تیرے مصنف نے لکھیا ہے کہ ابو بکر دے حق تھے سب تو پہلے جنہیں مدینے چ بیعت کی تھی وہ علی المرتضی سی رضی اللہ تعالی. تیرا مصنف لکھ دیا. اور سب تو پہلے ابو بکر نو خلیفہ بلا فصل کنے منے؟ بولو حضرت علی رضی اللہ تعالی. اور فاطمہ دا جنازہ لے آندا گیا. حدیث دی بات نہیں کرتا, تیری کتاب کشف الغمہ دی بات کرنا. تیرے ذاکر نے لکھیا ہے جنازہ مسجد نبوی چ آیا. حضرت علی نے ویکھیا صدیق پیچھے کھڑے نے. فرمایا ابو بکر اگے آؤ, اگے آئے. فرمایا جنازہ پڑھاؤ. فرمایا نہیں, بیوی تھوڑی بیٹی نبی دی, تھوڑا زیادہ حق ہے. فرمایا حق بھی زیادہ ہے دل بھی کرتا ہے, لیکن نبی دی حدیث میرے کان چ گردش کر رہی کہ جس امت ابو بکر موجود ہوئے کوئی دوجا مصلی تے نہیں کھلو سکتا. فاطمہ دا جنازہ کنے پڑھایا؟ حضرت ابو بکر نے پڑھایا, علی نے پڑھیا, حسن نے پڑھیا, حسین نے پڑھیا, عباس نے پڑھیا. خلیفہ بلا فصل تے علی نے منیا, تو کیوں نہیں منتا؟ وہ تے 1400 سال پہلے ہی من لیا. آخری نماز میرے نبی نے زور دی پڑھائی, ابو بکر امامت کروا رہے نے, حضرت فضل بن عباس حضرت علی دے کندھے آتے اثرات رکھے, پیر زمین تے کسیٹ رہے نے. آقا تشریف لائے, ابو بکر پیچھے ہو گئے. آقا مصلی تے میرے پیغمبر تے پیچھے ابو بکر. نبی نے آخری نماز پڑھا کے پوری امت نو دس دیتا ہے, لوگوں میرے تو بعد اور پوری امت تو اگے خلیفہ بالفضل ہے میرا صدیق ہے اور کوئی نہیں. میرے مصلی دا وارث میرے تو بعد صدیق ہے. تو ہن رونڈے ہیں, تو ہن بکواس کر رہے ہیں. ابو بکر دے ایمان تے شک. اگر علی نے نہیں سی منیا پھر 2.5 سال دیا نمازاں کتھے جان گیا؟ بول دے نہیں. 2.5 سال دیا نمازاں کتھے جان گیا؟ 2.5 سال تک نمازاں پڑھی اور علماء موجود. حضرت ابو بکر, حضرت عمر, حضرت عثمان رضی اللہ عنہم اجمعین, انہاں تمام دے دور چ حضرت علی چیف جسٹس رہے نے, قاضی القضاء رہے نے. اگر انہاں دی خلافت تے شک سی پھر عہدہ قبول کیوں کیتا؟ بولیے. اور علی نو پیار ہے, تو آنا دشمنی. واقعہ کربلا دی آڑ لے کے حضرت ابو بکر و عمر نو گالیاں دینے والوں, حضرت امیر معاویہ تے تبرہ کرنے والوں,
تھانوں پتہ نہیں امیر معاویہ دا نبی نے رشتہ کی ہے. ہائے ہائے جاؤ سیر اعلام النبلاء، سیر و اعلام النبلاء اٹھاؤ. آیت الکرسی آسمان تو جبریل لے کے آئے، فرمایا علی امیر معاویہ نو قلم دیو آیت الکرسی خود لکھے. اور ایک حدیث چاہتا ہے کہ اللہ نے آسمان تو قلم بھیجیا امیر معاویہ واسطے، کاتب وحی، میرے پیغمبر نے کاتب وحی. اور نبی علیہ السلام نے امیر معاویہ واسطے دعاواں کی تھی. اور سب تو زیادہ طویل حکومت پوری علاقے دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. اور امیر معاویہ اور شخصیت کہ پیغمبر علیہ السلام دی جڑی چار پائی سی نا، امیر معاویہ نے خرید میں کیا، خرید کے. یہ لمحہ چوڑا واقعہ ہے. بہرحال تو حضرت امیر معاویہ تے متبرہ کرتے پیغمبر دے صحابت پیار دیکھو کتنا. حضرت جعفر طیار شہید ہوئے، حضرت علی دی بھابی بیوہ ہوئی حضرت اسماء بنت امیس. پورے مدینے چ نظر ماری، رشتہ پسند آیا تے ابو بکر صدیق دا آیا رضی اللہ تعالی. ابو بکر وہ شخصیت. اور حضرت فاطمہ دی زندگی چ علی نے دوسری شادی نہیں کی تھی. پھر دوسری شادی کیتی کی تھے. پہلو یہ تو سوچو دوسری شادی، اگلے دن میں جمعہ پڑھایا شان اہل بیت، ایک شیعہ میرے رولا پا بیٹھا. میں شیعہ دیا 5 کتاباں نال ڈگی چ رکھ کے آندیاں، وہ جمعے دے وچ میں وکھائیاں. میں کہا تو آنا نبی دی بیٹی ہے کہ تیرے مصنف لکھدا نبی دیاں بیٹیاں کنیاں نے 4 تیرے اپنے نے لکھیا ہے. قرآن حدیث دی میں گل نہیں کردا، بنات دا لفظ دے بعد چ پہلو اپنے دی تے من. تہذیب الاحکام دے اندر لکھیا ہے، سیاہ اربعہ دے وچوں انہاں دی ایک کتاب ہے جس طرح ساری سیاست ہے، وہ دے اندر وہ صاف لکھدا ہے کہ پیغمبر دیاں بیٹیاں 4 سن اور بیٹے 3 سن. میں وہ دے اگے رکھیاں کتاباں جمعے تو بعد، جمعے چ بھی وکھائیاں، جمعے تو بعد کھول کے میں کہا جی بنا ویڈیو اپنے ذاکر نو جا کے وکھا، اگر وہ ادھر رد کر دے میں اس ذاکر نو اپنی گاڑی انعام چ دے دیا گا. وہ جرت کرے. حضرت علی نے دوسری شادی امامہ نامی عورت نہ کی تھی. امامہ کون سی؟ حضرت ابو العاص اموی دی بیٹی، حضرت زینب دی بیٹی، یہ بھی نبی دی نواسی. امامہ دا بھائی علی جن نے پیغمبر دے کندیاں تے کھلو کے کعبۃ اللہ دے بت لائے، نبی دا نواسا. حسن حسین نو نواسا مننا ہے، امامہ تے علی نو نواسا کیوں نہیں مندا؟ اور حضرت امامہ نے شادی کی تھی اور حضرت فاطمہ دے کہن تے کی تھی. نالے بھی گل فرمایا میری سیرت دی مالک، میری عادات دی مالک، میرے کردار دی مالک میری بہن زینب دی بیٹی امامہ. علی میرے تو بعد شادی کرنی ہے، امامہ نہ کرنی. اور میں کہا نبی دی بیٹی ایک سی، علی دی دوجی بیوی کون ہے؟ ذرا دسو تے صحیح. اور اگلے دن میں حوالہ گجرانوالے کے اندر بھی لکھا، صدیقی صاحب نو پتہ ہے اتنے دیوبندی بریلویاں اہل حدیثاں دی کٹھی کانفرنس ہوندی، امام واڑا تے مسجد دی دیوار سانجی ہے. 11 کتب دا حوالہ، 1-2 نہیں 11 کتب، اور لکھ کے دیتا ہے، لکھ کے. اشیاء و اہل بیت پڑھو، حضرت علامہ شہید رحمت اللہ علیہ لکھ کے دیتا ہے 11 کتب دا حوالہ، 2 4 5 نہیں. حیات القلوب، مروج الذہب، کشف الغمہ، نہج البلاغہ، تمام کتاباں دے حوالے. تاریخ یعقوبی، حیات القلوب، تمام کتاباں 11 کتب دا حوالہ. علی دے کر بیٹا پیدا ہویا، حضرت علی نے نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم. پہلے بیٹے دا نام کی رکھیا محمد بن علی. دوسرا بیٹا پیدا ہے، فرمایا علی نام فرمایا محمد تو بعد روح زمین تے عظمت دا مالک ہے ابو بکر ہی ہے، یہ دا نام ابو بکر ہوئے گا. دوسرے بیٹے دا نام کی رکھیا ابو بکر. تیسرا بیٹا پیدا ہویا، وہ دا نام عمر رکھیا. چوتھا بیٹا پیدا ہویا، وہ دا نام عثمان رکھیا. پنجواں بیٹا پیدا ہویا، وہ دا نام عباس رکھیا. پوچھن والے نے پوچھا علی چاچا بعد بگانے پہلے؟ فرمایا جنہاں نو رب نے اگے کیتا ہوئے علی کیویں پیچھے کر سکتا ہے؟ جنہاں نو رب نے اگے کیتا ہوئے.
انہوں نے علی دی کی جرت پیچھے کر جائے، انہوں نے اللہ نے اگے کیتا ہے، میں نہیں کیتا۔ ہائے حسن دی شادی ہوئی، ابا جی بیٹا پیدا ہوا، نام فرمایا ابو بکر، پھر بیٹا پیدا ہوا، ابا جی نام فرمایا عمر، پھر بیٹا پیدا فرمایا عثمان، حسین دے کر بیٹا پیدا ہوا، ابا جی نام فرمایا ابو بکر، ابا جی بھتیجے دا نام بھی ابو بکر، بھائی دا نام بھی ابو بکر، فرمایا حسین علی چاہتا ہے جس کرچ علی داخل ہوئے اگے ابو بکر کھیلتا نظر آئے۔ اتنی محبت، اتنا پیار۔ حسین دے دوسرے بیٹے دا نام عمر، تیسرے دا نام عثمان۔ میں کیا شیعو کربلا دے شہداء دا ذکر کر دے، ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کر دے؟ سب تو پہلے کربلا دے میدان دے اندر جان جامع شہادت نوش کرنے والا وہ ابو بکر بن علی سی، عمر بن علی، عثمان بن علی۔ چوتھے نمبر تے ابو بکر بن حسن، عمر بن حسن، عثمان بن حسن۔ ستویں نمبر تے ابو بکر بن حسین، عمر بن حسین، عثمان بن حسین۔ میں کہا شہداء کربلا دا ذکر کر دے، ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کر دے؟ اور تیرے ملا باقر مجلسی نے لکھیا ہے حیات القلوب، جنہاں نو علی اصغر علی اکبر دا نام تو ہاں سنے ہیں، عموماً کے لیا جاندہ ہے علی اکبر علی اصغر۔ ملا باقر مجلسی لکھتا ہے علی اکبر تو مراد ابو بکر ہے، علی اصغر تو مراد عمر فاروق ہے رضی اللہ تعالی، علی اصغر تو مراد عمر ہے۔ تیرے اپنے نے لکھیا ہے، اسی اپنی غلطی کر دی۔ او ابو بکر رضی اللہ تعالی، اونچی کہہ دیو کی ہویا جی رضی اللہ تعالی۔ کائنات دے اندر حضرت علی تے حضرت ابو بکر دیاں رشتہ داریاں بیان کراں تیرے اکھاں دے دریچے کھل جان۔ اگر حضرت عثمان تے حضرت علی دی رشتہ داری بیان کراں، حضرت علی نے 8 رشتے حضرت علی نو دیتے اپنے خاندان چو، اپنیاں پوتیاں دے، اپنیاں بیٹیاں دے۔ علی دی پوتی عثمان دی پوتی دے پوتے دے کر، علی دی بیٹی عثمان دے بیٹے دے کر۔ اگر دشمنی ہوئے تے رشتے لئی دے نہ دئی دے نے، رحماء بینہم۔ یہ پیغمبر دے سے حضرت ابو بکر او شخصیت رضی اللہ تعالی، نبی اپنے گھر دی چار دیواری جو باہر ہوئے، صدیق نال نہ ہوئے، کوئی ایسی جگہ پیش کرو صدیق نال نہ ہو۔ ایویں قرآن نے نہیں کیا محمد الرسول اللہ والذین معہ تو مراد کی ہے ابو بکر، من النبیین والصدیقین۔ قرآن چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، ایمان چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، اسلام چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ اگے آنا بدر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، احد چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، خندق خیبر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ اس تو اگے آ نبی دے مصلی تے آقا دی زندگی چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر ممبر تے پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ قبر چ بھی پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ قبرہ پھٹن گیاں پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ حوض کوثر تے بھی پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ تے جنت چ بھی پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ شان صدیق اکبر زندہ باد، شان صدیق اکبر زندہ باد، شان صحابہ زندہ باد۔ میرے پیغمبر علیہ السلام دے یار غار نبی دی زندگی دے لوگوں تاریخی سفر دو نے، ایک سفر معراج دا، ایک سفر ہجرت دا، باقی بے شمار سفر نے۔ جی معراج دے سفر دا ساتھی جبریل بنے ہیں تے ہجرت دے سفر دا ساتھی صدیق بنے ہیں۔ معراج دا ساتھی دروازے تے چل کے آیا کہ کیا تیرے نبی نو کندیاں تے لے کے آواں؟ جبریل دا 600 پارے۔ فرمایا جبریل تیرے چے نہیں ہمت تے جرت نہیں، تو صدیق نبوت دا وزن کندیاں تے اٹھا لے۔ یہ ہمت مل سکتی عائشہ دے باپ صدیق نو مل سکتی۔ جبریل سدرۃ المنتہا تے ساتھ چھڑ گیا،
ابو بکر آندے نے سونیا کدی جبریل دی جگہ تے صدیق ہوندا مر جاندا تھانوں کلیا نہ جڑدا. اور حیرانگی دی بات سنو بھابیو، تفسیر صافی شیعہ دی بڑی معتبر تفسیر ہے، تفسیر حسن عسکری، ہائے تفسیر کمی 3 تفاسیر دا حوالہ دے رہے. اور مزے دی بات ہے مولانا شیعہ مصنف لکھدا ہے جدو آقا واپس آ رہے سن جبریل لے کے چھٹے آسمان تے آئے تو جبریل نے کیا، جبریل نو آقا فرماندے نے جبریل 7 آسمانہ دی سیر تے کرا کے لے چلا پر دی تصدیق کون کرے گا؟ تے 6ویں آسمان تے جبریل نے کیا تیری تصدیق ابو بکر صدیق کرے گا. یہ شیعہ مصنف لکھتا ہے، شیعہ مصنف. تیری تصدیق کون کرے گا؟ ابو بکر صدیق کرے گا. جدو آقا آئے مکے دی گل دسی تے ابو جالا جڑا سی نا بے ایمانو پہلو گیا ہی ابو بکر کو. ایک بندہ کہے ابو بکر میں حرم تو اقصا گیا 40 راتاں دا سفر، اقصا تو 7 آسمانہ سیر کری کیتی ہے، پھر جنت جہنم ویکھے تیرا کی خیال ہے؟ فرمایا کہندا کون ہے؟ تیرا یار محمد کہندا ہے صلی اللہ علیہ وسلم. فرمایا او کہندا او حق کہندا ہے، سچ کہندا ہے، پک کہندا ہے، لا شک کہندا ہے، کسی قسم دا کوئی شک. سب تو پہلے مکے کی تصدیق کنے کی تھی؟ ابو بکر صدیق. قام مقام الانبیاء، میرا صدیق انبیاء دی جگہ تھی. تمام نبی آئے پہلے دی تصدیق کی تھی، بعد چاؤن والے دی خوشخبری دی. اللہ پہلے دی تصدیق کرانگا، میری تصدیق کون کرے گا؟ فرمایا تیری امت میں صدیق پیدا کرانگا جڑی تیری تصدیق کرے گا. پھر تو بعد نبی نہیں آئے گا، لیکن تیری تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی عنہ. اور ہجرت دے دن اللہ سفر کرنا ہے، ہجرت دا حکم ساتھی چاہیے. فرمایا معراج دے سفر دا ساتھی تیرے دروازے تے چل کے آیا تے ہجرت دے سفر دے ساتھی دے گھر تو ہاں آپ جانا. دوپہر دا وقت، صحیح بخاری رات دا نہیں دوپہر دا. دروازہ کھڑکایا، آواز آئی کون؟ فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم. آقا اندر آؤ. نبی علیہ السلام اندر بڑھے نا. فرمایا ابو بکر علیحدہ ہو، تیرے نال کوئی خاص گل کرنی. ہائے ہائے ہائے، واہ صدیق دے کرانے والو جتھے لیٹے ہو اللہ تھوڑیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرمائے. ابو بکر دیاں اکھاں چوں آنسو آ گئے. فرمایا یا رسول اللہ میرے بچیاں چ بہ کے جڑی گل کرنی ہے کرو، مر جان گے تیرا راز آؤٹ نہیں کرن گے. ہائے ہائے تیرا راز. فرمایا اللہ نے کیا مکہ چھڑ کے مدینے چلے جا. نال ابو بکر نال سمان یا رسول اللہ، اللہ رسول میرا نال آ کے. فرمایا ہاں ابو بکر تیرا نام لے کے کیا ہے. فبکا ابو بکر، ابو بکر رون لگ گئے، خوشی نہیں. فرمایا علی میرے بستر تے سو جا. ہائے ناروال چک ذاکر کہنے لگا نبی دے بستر تے علی ستا ہے. علی پاک ہے، بستر پاک کتے سون والا علی پاک. میں کیا علی نام ہی سون میں تاں بھی پاک مان. میں تے علی دا نام لے رہا بابوزو ہو کے لے رہے. جنہ پنگ چرس پین والے علی علی کر دینے قیامت نو علی آؤن گے اللہ آ سارا پنگیاں دا ٹبر میرے واسطے رکھیا سی. میں تے علی دا نام لینا بابوزو. میں کیا علی نو پاک مننا ہے، نبی دے بستر تے علی ستا ہے. میں علی دی توہین نہیں کرتا. علی صفدر ہے، علی حیدر ہے، فاطمہ الزہرا دا شوہر ہے، حسنین دا باپ ہے، فاتح خندق فاتح خیبر ہے. علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے، علی دی جتی میرے سر دی پگ ہے. میں تے 1.5 گھنٹہ حضرت علی تے جمعہ بھی پڑھایا. شان علی مناقب علی رضی اللہ تعالی. ساڈا عقیدہ ہے علی جنتی ہے، حسن جنتی ہے، حسین جنتی ہے، فاطمہ جنتی ہے. تو بھی کہہ ابو بکر جنتی ہے، تو بھی کہہ عمر جنتی ہے، عثمان جنتی ہے، عائشہ جنتی، حفصہ جنتی. تو کیوں کی جنتی؟ میں کیا نبی تے بستر تے علی سو گیا علی پاک. کیوں بستر پاک؟ بستر کیوں پاک؟ اتے نبی ستا ہے. میں کہا جس بستر تے نبی سو جائے بستر پاک، اتے علی سو جائے علی پاک. جدی گوچ بستر والا خود سو جائے وہ پاک نہیں. میں کہا ادھر تے نیندر آ گئی، ادھر نیند بھی نہیں آئی. وہ کالے ناگ دے ڈنگ کھاندا رہا. یفتح القرآن فی الرحل، ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلے. واہ امام حجر مکی تیری قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرما.
آندے نے یفتح القرآن فی الرحل، ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلے، پوری کائنات آمینہ دے لال دے چہرے ول ویندی ہے تے میرے آقا صدیق دے چہرے ول ویکھ، آنسو ڈگے چہرہ مصطفیٰ تے ڈگے، ہائے اکھاں کھولیاں یار کی ہوئے، اڈی نہیں ہلائی، میں کیا منظر کیسا ہوئے گا جدوں ابو بکر نو آقا فرماندے ہون گے یار کی ہوئے، وہ یار تے سارے ہی ہوندے نے پر کوئی کوئی یار بنتا بولتے نہیں۔ ابو بکر آندے نے سونیا کالے ناگ نے ڈنگ مارے، فرمایا صدیق گھبرانا دارو شفا بھی نہ لیے، ایڑی تے لب کنے لایا میرے پیغمبر، علی دی اکھ تے لگا ہے، صدیق دی اڈی تے لگا ہے۔ ایک ذاکر کہنے لگا جڑا فرق اڈی دا وہی فرق علی دی شان تے ابو بکر دی شان دا، جڑا فرق اڈی تے اکھ دا، میں کہا تو ٹوکا لیا پہلو میں تیری کھجاں دے وڈا، مینوں ٹور کے وکھا، میں کہا تینوں عقل نہیں آئی، نبی نے ابو بکر دی اڈی تے لایا، علی دی اکھ تے لایا، فرمایا علی ان اکھاں ابو بکر دے پیراں ول ویندا جائیں، جو صدیق کردا جائے تو بھی کردا جائیں۔ کائنات دے اندر صدیق دی عظمت اور شان مقام موازنہ نہیں اسی کرتے، لیکن سانو تے محبت نہیں ہے علی دے عقیدے نہ، علی دا عقیدہ ہے نا کہ اپنے بیٹیاں پوتیاں دے نام ابو بکر عمر رکھو، جاؤ ساڈے اس مجمع وچ ویکھو کنے ابو بکر نے، کنے عمر نے، کنے عثمان نے، ساڈے ابو بکر عمر عثمان ہے پر دنیا میں کوئی ذاکر ایسا لے آؤ جن نے اپنے بیٹے دا نام ابو بکر رکھیا، خدا دی قسم 1 لاکھ روپیہ انعام ذاتی جیب چ دیاں گا اگر کہ ذاکر دے بچے دا نام ابو بکر ہوئے۔ عداوت تے ویکھو اپنی جنہ نبی دے نال مولانا قرآن کہندا ہے جڑے نبی نوح دی کشتی چ سو گئے وہ جنتی نے، تے جڑے ابو بکر جڑے نبی دے روزے ہی سو گئے، جڑے نوح دی کشتی چ بہ گئے وہ تے جنتی، تے جڑے نبی دے روزے ہی سو گئے۔ انا و ابو بکر و عمر خلقنا من تربۃ واحدہ، میں تے ابو بکر عمر ایک کوئی مٹی جو پیدا ہوئے، مٹی کتھوں لئی؟ بولو ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، پیدا بھی جنت ہوئے، زندگی بھی جنت، آج مر کے بھی جنت، دن رات فرشتے رحمتہ نازل ہے، دن رات تو جنہ مرضی پونک لے، جنہ مرضی جو مرضی کر، پر روزے جو نہیں کر سکتے۔ کر یار صدیق دیاری ساڈی ازلاں تویں یاری، ہجرت دی منزل باری ساڈی ازلاں تویں یاری، میری حاضر آقا جانے جند جان کراں قربانے، میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تویں یاری، کیوں سج گئے پیرن تیرے ہن کس لئی کندے میرے، جیڑا گھوڑے دے تھلیوں دی ننگ دے اتے نہیں بہندے، تھلیوں دی ننگ دے نے، کیوں؟ پوچھو انہاں نوں، اے جی گھوڑا حسین دا ہے، اجے حسین دا نہیں، حضرت حسین دے تے سوار نہیں ہوئے، نسبت ادھر ہے، میں جے سواری تے نبی دا نواسا سوار ہو جائے وہ دے اتے نہیں بہندا، تھلیوں دی ننگنا ہے، تے جے کندھیاں تے نبی خود سوار ہوئے انہوں گالاں کرنا ہے، انہوں گالیاں دینا ہے۔ حضرت حسین آدھے اونٹ تے آئے گھوڑے تے نہیں ہونا ہے، یہ بھی نکتے دی گل ہے، وہ اونٹ سے گئے نے گھوڑے تے نہیں گئے۔ توجہ میں بات کرنا وا، کیوں سج گئے پیرن تیرے ہن کس لئی کندے میرے، تیری بن جواں اسواری ساڈی ازلاں تویں یاری، ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں، میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں تویں یاری، گل بڑی با کمال، ڈنگ کھاوے زہر پچاوے
پر نہ پیر سوراخ تو آنے صدیق دی کارگزاری ایک اور اٹھیا سوراخی شاعروں نے بڑی کمال دی گل وہ پتہ کیا ہوتا ہے محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں در رفیق تک نظر ونج دربار دا ستا کول وخیندا میں کیوں نہ کہہ دیاں رلے روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا اسی کول محل دلدار دا دوری مول نسیندا ہاں قیامت نو ابو بکر آن گے اللہ کی کہن گے نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو نامل صدیق دے تولو در خلد بری دے کھولو کیوں ریا دین تو سب کچھ واردہ اج قرض لہندہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین Neboni mają serce nauczy